یار بنا میلاد حضور دا یار بنا رب تے اتنا ویسے میلاد حضور دا یار بنا رب تے اتنا ویسے سوہنے دی راتے انہیں بچھا رب تے اتنا ویسے سوہنے دی راتے انہیں بچھا رب تے اتنا ویسے کل ہی راندہ اور جائے ساڈا تیرا بیدا سجائے سمجھ آ رہی ویسے نا حضور کل ہی راندہ اور جائے ساڈا تیرا بیدا سجائے دل رب دے جھولے او نال تولا دل رب دے جھولے او نال تولا رب تے اتنا ویسے دل رب دے جھولے او نال تولا رب تے اتنا ویسے ایک وظیفہ دے کے جا رہے ہوں شعر کی لکھدا ہے کہ بھاویں جتنا ہے گناہگار پیا چھوڑنا حسنین دا پیار پیا بھاویں جتنا ہے گناہگار پیا چھوڑنا حسنین دا پیار پیا دیسی زہرا پاک دعا دیسی سیدہ پاک دعا رب تے اتنا ویسے دیسی سیدہ پاک دعا رب تے اتنا ویسے جی ضرور بھائی اور اشارہ کر رہے ہیں دوبارہ کہ بھاویں جتنا ہے گناہگار پیا چھوڑنا حسنین دا پیار پیا بھاویں جتنا ہے گناہگار پیا چھوڑنا حسنین دا پیار پیا دیسی زہرا پاک دعا رب تے اتنا ویسی
رب راضی ہو جائے جیڑے بندے تے جیڑے شخصیت ماشاءاللہ مڑ باقی رہ کے گیا دعا کرو کہ ساڈے تے مالک راضی ہو جاوے اس رات دے صدقے اس میلاد دے صدقے اور اصل کلام شعر اور شاعر نے بہت ہی کمال ترجمان کی تھی کہ جیتا بش شہیدہ ذوق ہوئے جیتا جبریدہ شوق ہوئے جیتا بش شہیدہ ذوق ہوئے جیتا جبریدہ شوق ہوئے سرکار دے جوڑے سر تے جا سرکار دے جوڑے او سر تے جا رب تے اترا سرکار دے جوڑے سر تے جا رب تے اترا ویسے رب تے اترا میرے بھائی نے حکم کیتا قبلہ محمد عرفان صاحب آپ نے حکم کیتا ہے کہ شان صدیق اکبر انشاءاللہ میں آپ دے حکم نو ملوز خاطر رکھ دیا دو چار منٹ دا کلام ہے انشاءاللہ اس بعد اجازت صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے اچھا کینو یاد نے بولو سبحان اللہ صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے تیریاں وفاواں سانو یاد نے تو سا یاری ایسی لا کے توڑ ہے نبھائے جو کیتیاں تو سانو یاد نے صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے تیریاں وفاواں سانو یاد نے تو سا یاری ایسی لائی لا کے توڑ نبھائے جو کیتیاں تو سانو یاد